السلام علیکم مساء الخیر للجمیع یا رب اجعل حیاتهم كلها. میں مقام رضا تے کھڑا ہاں جویں تو راضی او میں حسین راضی تو منگنا جاتا میں دینا گچھا خیمے نے اندر آئے تے زینب اپنے ویر نی داڑی چمکے آہنی ویرا کربلا وچ بڑا اوکھا ویلا نہیں آ گیا مینوں نانے نے ایک فرمان یاد آ گیا ہے سرکار نے فرمایا الصدقۃ رد البلا صدقہ بلاواں نو ٹال دینا ہے اج بلاواں آ گئی تے اوکھا ویلا آ گیا ماڑا دل کرنا کو صدقہ نہ دئیے حسین اپنی پینوں کی آہنے نے پینے صدقہ دئیے یار جے مدینے ہوئی یار مکے ہوئی یار اتھے تے ظالمہ پانی بھی پینا بند کیتے ہیں کھجوراں کوئی نہیں کیڑی شاہ نہ صدقہ دے ہوئے زینب اپنے ویر نے ہاتھ چمکے آہنی ویرا ماڑے کو ایک چیز ہے اگر اجازت دیں تے لے آؤ حسین کہنے نے بھینے کوئی ایسی چیز بھی ہے ہی جڑی ہون تک میرے کو چھپا کے رکھیا تے لے آؤ ترلائی دے بھائیو لرز جاؤ گے بھین خیمے نے اندر گئی اپنے دو بچیاں نو ملایا ایک دی عمر 11 سال دوے دی عمر 9 سال ایک دا نا آن تے دوے دا نا محمد دوہاں بچیاں نو گھٹ کے سینے لایا تے متھا چم کے کہندی ہے دنیا دا رواج ہے کہ اگر ویران تے اوکھا ویلا آ جائے تے بھینا بکرے تے چھترے قربان کر دیاں میرے کل بکرے کوئی نہیں میں چانی میں حسین دے قدمہ تے اپنے بچے قربان کر دے ماں دوہاں بچیاں نو ننیاں ننیاں پگڑیاں پھمائیاں ہتھاں دے اندر چھوٹیاں چھوٹیاں تلواراں پکڑائیاں انہاں نو پکڑ کے تے حسین دے خیمے دے اندر آئیاں حسین نے ویک کے فرمایا بھینے انہاں نو کیوں لے آئی زینب کہندی ہے ویرا دنیا دی روایت ہے کہ اگر بھراواں تے اوکھا ویلا آوے تے بھینا قربانیاں دینیاں بکرے تے چھترے دینیاں آج میرے کل بکرے کوئی نہیں میں چاہنی میں اپنے بچے قربان کر دیواں امام علی مقام نالے سننے جامن نالے رونے جامن آپ نے فرمایا پہنے میرا گھر تے ایمیں ہی پیا لٹڑ ہونا ہے تو اپنا گھر برباد نہ کر میرے زخمات نمک نہ چھڑک اے بچے چھوٹے نے انہاں نو لے جاؤ اے تیری اکھاں دی قرار نے تیرے ویڑے دی بہار نے میں تے ٹر جاواں گا تیرے بچے تینوں تسلیاں دین گے زینب ہاتھ بن کے کہنی ہے تمنا پوری کر دینا صدقہ سیدہ زہرا کا میری جھولی کو بھر دینا او سخی ماں نے سخی پترا تیرے درد سوالی کدے خالی نہیں گیا میں نو بھی خالی نہ بھیجی میرے بچیاں نو دے دینا اجازت نالی زینب اپنے بچیاں نو اشارہ کر کے کہندی ہے مامے نے پیر پکڑ لو ننے ننے بچے امام علی مقام دے پیراچ گر گئے نالے زینب پئی منتاں کر دیئے نالے بچے پیہاڑے مار دین امام بچیاں نو کندے تو پکڑ کے کہندے نے بچے ہو تواڈیاں عمرہ چھوٹیاں نے چلے جاؤ خیمے نے اندر جا کے لیٹ جاؤ بچے کہندے نے مامو جان اسی مننے ساڑیاں عمرہ چھوٹیاں نے لیکن بزدل نہیں اسی کنڈ تے تیر نہیں کھاواں گے اسی سینے تے تیر کھا کے بھی کھاواں گے او میں زینب تیرے تے قربان جاواں تینوں پتہ ہے تیرے بچے ذبح ہو جان گے لیکن پھر بھی تو کتنے جرتاں تے حوصلے والی ہیں تے میاں صاحب کہندے نے ماں ورگا غم خار نہ کوئی اے جانے کون حقیقت ماں دی اے ہر ایک شے بازاروں لب دی پر نہیں مل دی شفقت دی ماں دی
سیدہ زینب اپنے ویر نو ہاتھ بن کے کہنی ہے ویرا دے دے نو اجازت. امام علی مقام رو کے کہنے نے بھینے چل پھر کے یاد کریں گی میں دے دیتی اجازت. ماں نے خوشی نال بچیاں نو گھٹ کے سینے لایا تے متھا چم کے کہندی ہے مبارکاں من میرے ویر تے تواڈے ماموں نے اجازت کربلا دے میدان وچ جان دی دے دیتی ہے. دوئے بچے چھالا مارنے اٹھ کے کھڑے ہو گئے تے سیدہ کہندی ہے میرے بچے ہو تھوڑی دیر بعد تسی کربلا دے میدان وچ جان والے ہو تے میں قربان جاواں. اگر کوئی پوچھے نہ کون ہو تے اے نہیں کہنا زینب دے پتراں بلکہ اے کہنا ہے حسین دے نوکراں تے نوکری دا حق ادا کرنا ہے. ننیا ننیا بچیاں نے تلواراں پگڑیاں ہویاں کربلا دے میدان وچ آ گئے تے شمر کہندا ہے اوے زینب نے پترو تسی کے لین آئے ہو. حضرت اون نو جلال آ گیا. آپ نے فرمایا ماڑی ماؤ نہ کدئی ہن لے ہی نہ تے میں زبان کھچ کے تے کتے دے اگے پا دیاں گا. اوے اسی زینب دے پتر بن کے نہیں آئے ہاں حسین دے نوکر بن کے آئے تے نوکری دا حق ادا کرنا آیا. میرے بھائیو تے گرامی قدر سامین و حاضرین شمر کہنا ہے 3 دنوں نے بھوکے تے پیاسے ہو او ویکھو فرات دی نہر چل رہی ہے ٹھنڈا پانی جاری ہے آؤ نہ سینے لگو میں تانوں ٹھنڈا پانی پلاواں. حضرت محمد کہندے نے سانو تبلیغاں کرن دی لوڑ نہیں سانو متاں لان دی لوڑ نہیں سانو فرات دی نہر دیاں تبلیغاں کے پیا کرنا ہے او ساڈے اکھاں نال ویکھنا ساڈا نانا مدینے دا تاجدار حوض کوثر تو کوثر دا جام ہاتھ وچ لے کے تے ساڈی انتظار پیا کرو. ظلم دے تیر چل گئے دونوں بچیاں دیاں لاشاں کربلا دیاں تپدیاں ریتاں تے تڑپن لگ گئیاں تے قفص انسری تو جان پرواز کر گئی تے شمر اٹھا کے حسین دے خیمے اگے رکھ کے کہندا آ گئے نہیں پانجے انہاں کی سنبھال لے. امام علی مقام روڑیاں روڑیاں باہر آئے اپنے بچیاں نو ہتھاں تے اٹھایا تے خیمے نے اندر لے کے آئے تے جوں ہی پہنچے نا تے بھین زینب قرآن پہ پڑھ دیئے تے زینب نے جوں ہی بچیاں نیاں لاشاں ویکھیاں جدوں بھیج رہی سی تے علی دی بیٹی بن کے بھیج رہی سی حسین دی بہن بن کے بھیج رہی سی جدوں بچیاں دیاں لاشاں ویکھیاں تے ہن ماں بن گئی. دوواں بچیاں دے درمیان سیدہ لیٹ کے ایک بچے نو سجے بازو تے پایا دوے نو کھبے بازو تے پایا کدے اس نو چم دیئے کدے اس نو چم دیئے. چمدیاں چمدیاں زینب کھڑی ہو کے کہنی ہے اے مدینے دے تاجدار دے مولا تو بے نیاز ہیں اے میرے کل کائنات اے 2 بچے سن میں تیرے نا تے دے دیتے نے اگر تو میں نو 1000 بھی بچے دیندہ نا میں ایک ایک کر کے تیرے نا تے قربان کر دی جاندی اور تو صاحب سمجھ دے بیٹھے ہو میڈا بھی ایک سوال ہے حسین دا ٹرنا ضروری ہا کیوں ٹر پئی زینب نالے اور ٹر دیاں ویرن کو آیا بھین دے دل وچ خیالے متا ملا بیڑے دا نہ مارے ونجے نہ رولن ویرن دے بالے.